پیار نہ کہہ دو سبحان اللہ. اور توجہ کرنا حضرات، میرے نبی دا نام کتنی شان والا، غور کرنا. حدیث مبارکہ میرے مصطفیٰ کریم نے فرمایا، اے کائنات والے اس دنیا دے اندر جس آدمی نے اپنے بیٹے دا نام، توجہ چاہنا، جس آدمی نے اپنے بیٹے دا نام میرے نام دا مطابق رکھیا اور میرے نام تو برکت لین واسطے اپنے بیٹے دے نام لفظ محمد دا اضافہ کیتا، میرے مصطفیٰ نے فرمایا اللہ کریم اس بچے نو بھی جنت حقدار بنائے گا، او دے باپ نو بھی جنت حقدار. پیار نہ کہہ دو سبحان اللہ. توجہ چاہنا میرے والے کو بہت شکریہ. اللہ فرماتا محبوب دا نام ہی بڑی عظمت والا، شان والا. اور حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے وہ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں قیامت دا دن ہوئے گا نا تے دو بندیاں نو اللہ کریم جنت ول بھیجن دا آرڈر فرمائے گا. یا اللہ سا کو چنگے عمل نہیں کیتے، اعمال صالح نہیں کیتے تے ساڈے واسطے جنت دا اعلان. اللہ کریم فرمائے گا وجہ اے ہے تساں دنیا وچ رہ کے میرے محبوب مصطفیٰ دے اسم محمد او دے نال محبت کرن دی وجہ تو اپنے بیٹے دا نام محمد رکھیا. فرمایا تینوں نام رکھن دی وجہ تے تیرے بیٹے دے نام رکھیون دی وجہ تو میں دوواں نو دوزخیاں دے لسٹ چوں کڈ کے جنتیاں دے لسٹ چوں پا دیتا. اے حضور دے نام دی برکت ہے. اور توجہ کرنا حضرات سی وقار، اے حضور دی ذات تے ذات رہ گئی نا. میرے نبی دے جسم مبارک وچوں نکلن والا خون بھی کمال والا، حضور دا لعاب شریف کمال والا. میں حضور دی عظمت دی کیڑی گل کراں. میرا نبی تے چلے تے اللہ قرآن بناندا ہے، حضور کھانا کھاون تے اللہ قرآن بناندا ہے. بہرحال میں اپنے موضوع تے کھڑا. جناب مصطفیٰ کریم دا اسم مبارک کتنی شان والا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے کریم نبی دا غلام حضرت عبداللہ بن عمر تے پیر سن ہو گیا. اور جدوں پیر سن ہوندا ہے تے بڑی شدت نال تکلیف ہوندی، انسان دی تکلیف دے اندر اضافہ ہوندا ہے. حضرت عبداللہ بن عمر دا پیر سن ہویا. توجہ کرنا، خود بھی صحابی، باپ بھی صحابی، اگوں بیٹیاں بھی صحابیاں. توجہ کرنا، عبداللہ بن عمر دا پیر سن ہویا. مشکل دے ویلے وچ عبداللہ بن عمر دا ساتھی نال بیٹھا سی. اونے آکھیا بھی اے عبداللہ بن عمر اس مشکل دے ویلے دے اندر اس ہستی نو صد مار جڑی تینوں جان تو پیاری ہے، دنیا دا کوئی مولوی علامہ مورخ ثابت کرے. عبداللہ بن عمر نے اس مشکل دے عالم دے اندر اے لفظ کیا ہوئے کہ اپنے باپ دے بارے، اپنی والدہ دے بارے کسے دا نام لیا ہوئے. حالانکہ مشکل دے اندر انسان دا والد، انسان دی والدہ اے ضرور یاد ہوئی، ماں تے ضرور یاد ہوندی ہے نا. عبداللہ بن عمر نے اس مشکل دے ویلے دے اندر جس ہستی دا نام لیا او ہے ذات مصطفیٰ. عبداللہ بن عمر نے مشکل عالم وچ کہا یا محمد و یا رسول اللہ. اب آپ سی وقار اتنی گل کرن دی دیر سی، عبداللہ بن عمر دے پیر دی تکلیف دور ہو گئی. میرے مصطفیٰ کریم دے غلام نے اے عقیدہ دیتا دنیا والیو مشکل آ جائے مصطفیٰ کریم دے نام نو یاد کرنا، اللہ دے نبی نو صدا دینی. اے تہاڈا کم ہے، تہاڈے منگل وچ دیر ہو سکدی ہے، نام مصطفیٰ دا صدقہ رب دے عطا کرے دیر نہیں ہو سکدی. ماشاءاللہ آج دیوانہ آگا تو میرا خیال ہے جلدی چلنی. ذرا ذوق رکھو سبحان اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کے غلاموں، میرے آقا کریم دے نال محبت کرنے والے ہو، بڑی توجہ چاہنا. میرے کریم آقا دا نام کتنی شان والا ہے، جناب مصطفیٰ کریم. امام الانبیاء نبی کریم دے غلاموں، جناب حضرت سیدنا آدم دی گل کر دینا، اپنے باپ دی گل کرنا وا پیا. جدوں حضرت آدم کو جنت وچوں نکالیا گیا نا لفظ دی وجہ تو حضرت آدم نے خطا نہیں کہنی چاہیے، انسان اسلام تو خارج ہو جاتا ہے. حضرت جناب آدم تو لغزش ہوئی نا، اللہ کریم نے جنت وچوں نکال دیتا ہے. بڑا عرصہ جناب آدم روندے رہے نے، اللہ دی بارگاہ توبہ کرتے رہے نے، مگر جناب آدم دی توبہ قبول نہیں ہوئی. حضرت جناب آدم دی التجا منظور نہیں ہوئی. جناب حضرت آدم دی رب کائنات دی بارگاہ وچ کیتی ہوئی آہوزاری منظور نہیں ہوئی. ایک دن جناب حضرت آدم نے اپنا چہرہ مبارک آسمانہ وال اٹھایا ہے، اپنی نظراں اٹھایا. پوری توجہ چاہنا، آپ نے اپنی نظراں اٹھایا ہے تے آپ نے دیکھیا کہ یہ اللہ کریم کے نام دے نال ایک ایسا نام لکھیا ہویا ہے، نام کے اندر میرے مصطفیٰ کریم دا. حضرت جناب آدم سوچی پہ گئے بجے دا نام اللہ دے نام دے نال لکھیا ہے نا، یہ چھوٹی شان والا نہیں ہو سکتا، یہ بڑی شان والا ہے. جناب آدم نے کیا یا رب العالمین
الہی میری غلطیاں نو معاف فرما دے میری لغزش نو معاف فرما دے میری التجا نو قبول کر لے جدو حضرت جناب آدم نے رب کائنات دی بارگاہ دے اندر التجا کی دیئے نا مسلمان بھائیو آواز قدرت اے آدم اتنا عرصہ ہمیں آنسو بہاندہ رہے اگر پہلے دن میرے یار دنانا واسطہ دینے اسا تیری توبہ نو قبول کر لے سمجھ آئیے حضرات کے سبحان اللہ بڑی مہربانی حضرات جی وقار ایک دی گل کر رہے ہیں جناب حضرت آدم دی اللہ کریم دے نبی دی گل کرنا پیا جناب آدم نے میرے نبی دے اسم مبارک دا واسطہ رب دی بارگاہ دیتا ہے اللہ کریم نے مہربانی فرما دیتی ہے کہ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان اس نام دی شان نو بیان کر دیا بڑی سونی گل کر گئے نے آپ فرماندے نے کرو تیرے نام پہ جا فدا آپ فرما دن کرو